بول پنجابی لکھ پنجابی گیت پنجابی گائیے مادری یہ زبان جے ساڈی صدقے واری جائیے وارے شاہ تے بلے شاہ نالے مادو لال حسین موری یہ زبان ساڑی تے ولی اللہ جو ہیں بابے فرید محمد بخش نو کیوں نہ آسی وڈیائیے تے بول پنجابی لکھ پنجابی گیت پنجابی گائیے پنجاب دی گل ہوئے گی پنجابی سبھیاچار دی گل ہوئے گی پنجابی کلچر دی گل ہوئے گی تے اوتھے پھر صوفی شاعران دی گل ہوئے گی جدوں صوفی شاعران دی گل ہوئے گی تے سب تو بڑا نہ آئے گا سید وارث شاہ صاحب بہت بڑے شاعر جنہوں نے پوری دنیا نے منیا کہ اس کو بڑا پنجابی دا شاعر نہیں بڑے بڑے پنجابی بڑے شاعر ہوئے لیکن وارث شاہ نے اپنے قلم دے رہی دنیا دے سارے رنگ جڑے نے دس دیتے جڑے آج تو اگے آنے والی زندگی ہونے بارے بھی انہوں نے اپنے قلم دے رہی لے کے لوگوں نے دسیا پہلے ساڑے ہیر گاکی دے سپر سٹار پاکستان دے نہیں بلکہ پوری دنیا دے سپر سٹار میں درخواست کروں گا پیر سید شاہ جی رفاقت علی شاہ صاحب یہ بہت اچھے میری پسند دے شاعر بھی نے اور بہت اچھے لکھاری بھی نے اور حیر گائک بھی نے ویلکم جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام حمدہ سناوہ او شرف العزت پاک نام جڑا مالک خالق رازق کے وارث کائنات جڑا کریم رحیم جس دی شان عظیم ہے جڑا یقیناً پتھر میں یقیناً عزت بچاؤنے والی ذات دے پاک نام تو آغاز اس محفل دا تو لکھاں کروڑا درود و سلام آرمان جناب محمد مصطفیٰ سرکار انبیاء امام انبیاء مدر تخلیق کائنات بی بی فاطمہ زہرا دے باب حسنین دے نام دی ذات اقدس دے ہوتے تو آج پروگرام جڑا ہے پنجابی ادبی اکیڈمی دی طرفوں ہو رہا ہے تو یہ سرپرست اعلیٰ شیخ اسلم صاحب نے اور صدر بہو غلام حیوالدین صاحب نے اور سارے آلے دوالے دے لوکاں بھی اور خاص کر کے ایمن آباد دے وسنے کا میرے بڑے سلام تو میں کوشش کر رہا ہوں کہ مختصر ٹائم دے وچ ہیر کچھ پلے پا دیئے کہ نسوے پوچھتے پھر کہ ہیر بوڑھی سی کے بندہ سی تو میں دعوتاً میں انشاءاللہ تعالیٰ ہاتھ چھاتی کے مار کے انہوں میں وہ ہیر پڑھنا جڑی مسجد سے بھی پڑھی جائے سلطان باہو دا کلام کے سارے مسجد سے پڑھ دینے تو میاں محمد بھائی صاحب دا بھی کلام پڑھ لینے مسجد سے پڑھیا جاندہ ہے بھلے شادی بھی کچھ چاندہ شاہ پہلے اور بھائیاں نے پڑھی جاندی ہے لیکن سید وارث شاہ رحمت اللہ علیہ دا کلام کوئی نہیں پڑھیا جاندہ لیکن میں کہنا ہوں میں فتوہ لے کے جانا ہے تو میں آج ہیر پڑھنی کی مسجد کے بیٹھ کے ملال دے بچے تو جناب جی میں نظر کرا گا میں انہاں اسکر پرواندی مہربانی ہے کہ انہاں دنال ایک واری دو پتہ سنگت ہوئی تو ایک نہ کو بیٹھے سانتے ایک دن میں لکھیا انہوں نے کہہ بھی دیتا ہے کہ لکھاری تو میں ٹائم نہیں زیادہ لانگا تو میں لکھیا میں اپنی الوداعی لکھی کہ جس ویلے میں نے غسل دے دیتا جائے گا کفن پہنا دیتا جائے گا چادر پا دیتی جائے گی پھول برسا دیتے جان کے میرے ہوتے اور میرا آخری سفر قبرستان میں ہوئے گا تو میں جناب نظر شاعرہ اکرام میں بیٹھے نے سامنے لو بیروں کے سجنوں صدا بسو اسی عمر دی بازی ہار چلے لو بیروں کے سجنوں صدا بسو اسی عمر دی بازی ہار چلے ونج کر کے حرس سے لال چاندے لگ دنیا دا اسی بازار چلے ونج کر کے حرس سے لال چاندہ لگ دنیا دا اسی بازار چلے رقمہ سائیں دیاں جتنیاں مک گئی ایڈی کھبے پاسے ٹھاک ٹھاک وجن گئی ہے رقمہ سائیں دیاں جتنیاں مک گئیاں لیکھا دین لئیو دے دربار چلے پھلے وارثہ پڑھ کلام شادی اسی محفلہ نے بھی چھڑ بہار چلے تے ٹیسی بال کو شامدی ہوئے جڑا ہنداؤ بندہ کسے کام دا نہیں ٹیسی بال کو شامدی ہوئے جڑا ہنداؤ بندہ کسے کام دا نہیں تھوڑا دودھ تے بہتا ہوئے پانی بن کے دئیوں کونڈے وچ جامدہ نہیں تھوڑا دودھ تے بہتا ہوئے پانی بن کے دئیوں کونڈے وچ جامدہ نہیں میوے لکھاں جہان وچ رب بھیجے سانی جگ دے وچ کوئی آمدہ نہیں یہ وہاں دی پالے نہیں موچ پاک بار بار کٹی دا میوے لکھاں جہان وچ رب کندے سانی جگ دے وچ کوئی آمدہ نہیں کاما کام دے نال سونا لگدا پیارا ہوندا مالک رفاقت او دے چامدہ نہیں
تو جناب دل کر رہے ہیں کہ میں تے ویکھیا اس جگ اندر سکے سکیاں دے سک لا دے میں تے ویکھیا اس جگ اندر سکے سکیاں دے سک لا لیندے خون کر دے خونی رشتیاں دے ویر ویراں نال ویر نے پا لیندے تے سیوا کرنا پتر ماپیاں دی بڈھے ہون تے ملک پرتا لیندے نماز روزہ حج ادا کر کے شادی پھر بھی دھیاں دے حق دے کھا لیندے آخری بھائی جناب دی نظر کریں گا اس تو بعد کلام وارث صاحب تو میں جناب دی نظر کر رہے ہیں کہ میں تے ویکھیا ایسے جگ اندر ایتھے ہورنا تے گلا کی کرنا ہے ایتھے اپنے انو اپنے کوئی نہ ایتھے ہورنا تے گلا کی کرنا ہے ایتھے اپنے انو اپنے کوئی نہ دے خویش کی بیجڑا ذات دی پرواہ کوئی نہیں ساکہ داری رسی جے غیر پروئی جانے خویش کی بیجڑا ذات دی بس روٹی کھاندہ ہونا چاہیے کوف ہونا چاہیے خویش کی بیجڑا ذات دی پرواہ کوئی نہیں ساکہ داری دی رسی جے غیر پروئی جاندے سید زالیانوں کو پوچھدانی مراسی مسلی فقیر مولوی چڑھے گاڑی کے سید سب ہوئی جاندے اپنا ڈگر مار کے کرم پورا شاہ جائے بھی لے دل ہوئی جاندے تو جناب بھی نظر کر رہے ہیں میں کیونکہ سید وارث شاہ رحمت اللہ کے حوالے دناری ہے تو میں بلا تخیر جناب بھی نظر کر رہے ہیں کتے مہارو بیلا تے بچ مچیاں چھڑ کے گئیاں جدول منجلی وحدت وجدی تے مچیوں سپتنوں گئیاں اے پانی ٹائم جڑی منجلی وحدت دی وجدی جدول منجلی وحدت وجدی تے مچیوں سپتنوں گئیاں جنہ ساڑھ سونے دینا سنیے اوتے چورانے کھس لئیاں غلام فرید آیو نہیں خیری مریاں تے جڑیاں پن چھڑ گئیاں تو جناب میں پہلے مکالمہ ہیر دا تے قاضی دا نکاح دے دو بندوں دے پڑھاں گا ایک کلام جڑا ہے وہ میں جناب سرکار انبیاء امام انبیاء جڑا میں وعدہ کیتا کہ میں مسجد جو پڑھ سکنا ہوں وہ جناب دی نظر کروں گا تے میں ہمیشہ کار پڑھن والا بندہ نہ ہوئے کہ ویلی جی بیٹھ پڑھن والا ہوئے پنجاب دے وچ ہیر پڑھن والا ہوئے صحیح تے وہ میرے نام تو ضرور واقف ہوئے گا اس واسطے کہ اے وارث نے عزت دیتی ہے صوفیہ اکرام نے دیتی ہے صحیح بلے شاہ رحمت اللہ علیہ دا کرم نے جناب دی نظر تو آندے نے جس ویلے قاضی ہوتا نکاح پڑھتا ہے تحیر نکاح نہیں پڑھتی تو او نوکوں سناؤ دیئے او دی ناؤ دی زیادی گل کر دیئے قاضی تو بھی وقت کے گل جات دیئے تو قاضی کہندہ ہے کہ تینوں نہیں پتا میں کون ہوں تینوں نہیں پتا میں کون ہوں میں شرع شریعت لے کے بیٹھا ہویا تو قاضی گل کرتا ہے کرن جواب سوام تینا معقول مجہول مرتا دی ہیرے دیکھ عالم دا زیارت نبی دیئے تے جڑے ہون منکر سویو اور رد ہیرے محمدی دا لنگ توڑ سے تپنا ہاتھ ہی رے نیاب غفل کردے وچ ڈبیے تو تے بھوکت کے گالی ہوئی جد ہی رے جنہ شرع شریف تو منہ پھیرے تے روز حشر حسن شکل بدی
قربان کیتی تے سیس کٹوائی شاہ سرمد ہیرے تے سیس کٹوائی شاہ سرمد ہیرے تے وارث شاہ کی عمل بھی خواب سے تو تے پوسی جدوں حضور دے ساتھ ہیرے جس ویلے دی گل کیتی قاضی نے ہیر نے آکھیا قاضی میں نکاح نہیں پڑھنا میں روز اصل دی رانجے دے نال تکیاں تے میرا نکاح ہو گیا ہے تے میں نے اس اجاب دا نا سنا تو کہندی میں عشق دے گل لگی انہوں نے کہ عشق کی انہوں نے کہا قاضی تینوں نہیں پتہ دوسرا بند جناب دی نظر کر رہے آندے نے ہیر جواب دے رہی ہے ہیر رکھیا ویشک تیرا پینا تے نہیں تے کام ملوانیا کازیاں دھائے عشق میں دام کٹھنا تے رتبہ کربلا دے شہیدہ تے غازیاں دا تے ترت وچ درگاہ قبول ہوئے او سجدہ عاشق پاک نمازیاں دا تے راحت دے جان ملا قربان کرنا تے ایک کام میں جے چوٹھیاں بازیاں دا تے یاری یاری حج کوئی آگے تے باپ حسین دی یاری نیزے چلے قرآن سنایا تے باپ حسین دی تپونا اتے ڈاڈا اوکھا کمے اوہ پتر کہا کہ کملے او دین بچونا اے تے سخی حسین دا کم تزیل کردہ تزیل حج دا مہینہ ہو جائے تے ہر مخیم فکر بن جاندہ ہے کہ وہ قربانی دا جانور لے دیتا ہے تو میاں صاحب کہنے نے آپ کھڑی شریف رومی ہے کشمیر کہنے نے دنیا کملی چیتے رکھی ہے تے حضرت ابراہیم دلیلا بھول گئے سارے ہو یار محمد تے حسین دلیگر اوے قبول ہوئے تے سجدہ عاشق پاک نمازیاں آدھانا حق دے جان قربان کرنا تے ایک کام نہیں دے چھوٹیاں بازیاں دا تے کر کے کول زبان چوہار جانا کم بیمانا دھوکھے بازیاں دا عشق پیٹ ہے ذات خدا دی داد تے عاشق شان ویکھن کار سادیاں دا تے رانچا نال ایمان قبولیت جس ویلے ابن زیاد نے جناب حسین پاک دی ذات کربلا دے وچ نا کیا کہ جا حسین ابن علی رواح میری بیعت کر لیا
میں وہ براہماں نوں گورنٹی بھی دیاں گا مالو زر بھی دیاں گا ہر چیز دیاں گا گل سن یار میں کس طرح اس چیز کو قبول کر لوں اس واسطے کہ میں گھوڑے کی سواری چھڈ کے کھوتے تے سوار ہو جاؤں انہوں نہیں پتا یزید نو نہیں پتا کہ میرا ہاتھ اپنے بھائی حسن دے ہاتھ میں بھائی حسن دا ہاتھ میرے بابے علی دے ہاتھ میں میرے پاک بابے دا علی دا ہاتھ پاک محمد مصطفیٰ سردار انبیاء دے ہاتھ میں اور میرے نانے محمد دا ہاتھ اللہ دے ہاتھ میں تو میں کیویں قبول کر رہا ہوں یزید ہوں تو آندے نے تیرا جانا ایمان قبولیہ میں کسا تم کر دور درازیاں دا وے رانجا چھڑ کے انگ نالاں کھیڑا تے ہندہ گدے نو حق نہیں تازی کہنے نے گھوڑے نو تو انہوں نے کیا کہ ٹھیک ہے جناب ٹھیک ہے تو جس ویلے مصر دے وچ گلا مک گیا نا مصر وچ گلا مک گیا تو جناب یوسف دے حواری آئے انہاں کہا یا نبی اللہ گیوا پکڑ وچ 3 مہینے نہیں آنے تے دنیا جڑی قریب موت ہے تے کی کریے انہاں لوگاں دا جنہاں نوں صرف کڑک دی وجہ تو روٹی دی وجہ تو مردے پہنے جناب یوسف نے آکھیا صبح اس نہ کرنا جڑے بھوک دی وجہ تو مردے پہنے میرے سویرے دربار چ لے آؤنا تے میں اپنے حسن تو نکال چکا گا تو انہوں نے 3 مہینے بھوک نہیں لگے تو میاں صاحب آدھنے آخری کھڑی شریف آدھنے ہوتے یوسف سی ہوتے میرے پاک محمد مصطفیٰ دا پردہ سی تو میرے پاک محمد کی شان ہے تو دیکھتے میاں صاحب آدھنے 3 مہینے اور رچی دنیا تے تک یوسف ماں کنیانی تے جنہ ٹھائی میرا پاک محمد تے جنہ ویکھیا حسنین دا نانا تے جنہ ڈٹھا زہرا دا بابا تے جنہ ویکھیا او ویر یزیدہ تے جنہ ڈٹھائے چاندنا منادا تے وہ راج کے دوئی جہاں آنی تے رستہ چھوڑ نبی دا ٹریاں تے کوئی نیچے منزل بگدا پانی باج لکھ محنت کریے تے وہ کلر مول نہیں ہمک تے رانجا نال ایمان قبولیہ میں تے کسا تم کر دور درازیاں دھا رانجا چھٹ کے انگنا میں کملیاں لاں کھیڑا تے ہندہ گدے نو حق نہیں تازیاں دا تمہیں کی کردہ تے جدوں کدوں کردہ ترسی عاشقاں تے مالک رب غریب نوازیاں دا وارث شاہ حقیقی دی لہن لذت تے پہلا چاکھ کے لون بوٹی پیلی بلڑا پیلی آگئی ولی ہو گئی تارک کے نماز ہونا تے کھڑا سی ولی ہو گئی روزہ نہیں رکھیا کہ ساڑھے روزے نہیں بابے وارث نے کیا پہلا مجاز جڑا ہے ازاہ دی عبادت ہے طریقت معرفت ہوئے ہوتی ہے تو انہوں نے وارث شاہ حقیقی دی لہن لذت تے پہلوں چکھ کے لون مجازیاں دا تو جناب دی نظر ایک کی باندے ہو جڑا میں وعدہ کیتا سی کہ
ہی سارے پڑھے لکھے علاقہ بڑا خوبصورت تے بڑے ذہین لوگ نے تے گل یہ کہ پڑھیا لکھیا دا مجمع ہے تے میں گل کرانگا کہ ہیر بیلے جاوے جناب تے چودھری قیدوں نے آ کے شکایت کر دیتی ملکیت ہیر دی ماں کی انہیں کیا ویکھ پابی ساڑھے ہاتھ جڑے نے تے تینوں طرح ٹھاک لیا انہوں روک لیا میرے پرا دی بڑی بڑی پاگے میرے پرا دا بڑا اچھا شملہ ہے وہ پورے پنجاب دے فیصلے کردا ہے ساڑی جاگیر جڑی سرگوں سے شروع ہوتی ہے تھانا چوچو بکارے جاتے جاتے تے میرے ویر نو اکبر اپنے دربار میں کرسی دے تے تیر مول انہی گل کر کے چودھری قیدو چلا گیا ہیر بیلیوں آ گئی انہیں پاؤں پھڑ لیا اسا کہتی یہ آویر تے اپنے پیو دی پاگے سے گھٹانا ہاتھ تے مڑ جائے اس کام کو اسا کہ ماں میں کی کرنے گا اسا کہ تو بیلے جانی اسا کہ بیلے لیں کی جانی اسا کہ راجہ نو ملن واسطے اسا کہ ماں میرا راجہ ویکھیا انہیں کہا نہیں ہوا راجہ ہے نا جڑا ساڑھے گھور چار دے جڑا اپنے بیران دے نام لڑکے تخدار واہ میں آنے تے ساڑھے آکے میں جی چراؤں دا پہ ساڑھا کھیڑو ہوئی ساڑھی وجہ دا مر گئی ہے تے اوہ راجہ اسا کہ ماں تو میرا راجہ ہی نہیں گل جناب امیہ دی جناب دلال دی امیہ دی ہو رہی امیہ دی جنہ نے آپ غلام سن جناب بلال انہوں نے کہا سنا بلال میں ایک مارا جا نیاں تیرے کے رکھنا ہوں تو کون ہے اسا کہ میں جناب دا غلام ہوں اسا کہ ایک مارا جا نیاں ہے کہ میں تیرے کے رکھنا ہوں تو مان لا کہ میں تینوں آزاد بھی کرنا مالو سر بھی دینا ہوں تو تیری شادی بھی کر دے مانگا صرف نکا جاتا ہے اسا کہتی ہے اسا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کا پرچار چھا اسا کیا یار سنا امیہ میں نے کی کرنی تا تیرے تے لٹاؤنا ہے کیرٹ ہو میں نے پوکھیاں پیاسیاں رکھنا میں نے صدامہ دینا ہے خدا دی قسم قدیم بلال دی آنکھ جنال پاک میرے پاک محمد و میرے راجے رو ایک لمے تے تیرے قیمے دے وچوں لا الہ الا اللہ محمد رسول اللہ دی صلاح وارشاہ دا بولنا بید اندر دانش ماند رو غور ضرور یارو بنا جان پچھان دے کون سمجھے بولے بولیاں جو وارشاہ میرا انہیں کہے گل اثر وارشاہ دا ایک قرآن مجید ہے کتاب میرے کو موجود ہے انہیں کہے قرآن مجید ہے مائلے نے جنہیں قول بھی یہ وارشاہ دے شمس کی کٹھی کھالا لے سکتا ہے منصور نصوری چاڑے جا سکتا ہے آپ سکتا ہے کہ اس وقت دے وچ کسی مفتی نے باب وارث سنوی نہیں پھڑیا ہونا کہ تو جو کہہ دیا کہ قرآن میں جیتے میں نے لیجے قول بھی یہ وارث شاہ دے تو باب وارث جواب دیتا ہونا تو جناب دی نظر کر رہے ہیں کہ انہیں میہ نے کیا کہ گل سنا براد نہ گلہ نو چھاڑ کہ میں تینوں آزاد کر دینا انہیں کہا نہیں میرے راجے نے میری آنکھ نال دیکھا کہ تیرے قیمے دے وچوں بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ دی صدا نہ آوے تے عشق بلال نہ کی اس وقت پھر رانجا کرے گا تے کردہ کی کرنا کی تو میں جناب دی نظر کر دے گا ادھر ماں دے نال مخاطب ہے بعض زبانیں ہیر ماں دے نال مخاطب ہے تے گل کر دی پئی اصل جناب بلال امیہ نہ کر دے گا جناب دی نظر الف لام تمیم پریم نگری تیتی تے سخن وچ تریاں ستاریاں دھیرے مدتاں لا نمائے مکان جانی نی چنڈے کٹ وچ عرش مناریاں دے اسبارے سے ذکر ہو رہا تے کنتو کنزن خزانے دا کفل لتھا تے جدوں آئے وچ موج ہناریاں دے باب آدم دے پت تھی نی اماں ڈیر پہلے نی ماہی بادشاہ نور گواریاں دے ماں میرا ران جاوے جناب باب آدم کو پہلے تخلیق ہو گیا کنتو کنزن خزانے دا کفل لتھا تے جدوں آئے وچ موج ہلاریاں دے باب آدم دے پت تھی نی اماں ڈیر پہلے نی ماہی بادشاہ نور گواریاں
سورت بشر دی تار کے نشر ہو گئے تے لکھے عشق تھی کونڈن داریاں دے نی سورج ڈوبیا وقت پرتار دے نی چاند توڑ دے لال اشاریاں دے نی ماں میرا راجہ ہوئے جڑا علی دی اللہ واسطے ڈوبے سورج نو واپس ہوگا رہا تے چاند توڑ کہتا حبیب اجمی دی چوری جتا دا ابو لہب دی چوری جس فرد تے سورت بشر دی تار کے نشر ہو گئے تے لکھے عشق تھی کنڈ نظاریاں تھے سورج ڈوبیا وقت پرتال دے نی چاند توڑ دے لال اشاریاں دے تمام میرا کی مار دیا جناب بلال کہندے نے تو میری آنکھ نال ویندا ہی نہیں میرے پاک محمد نو ویکھے تے پھر اتاں دے انی انی نکالیے چام چٹھے تے تینوں قدر کی حسن چمکاریاں دے رانجے رات دی ذات قدیم یوکی تے لوکی جان دے تخت ہزاریاں دے نماز ہے اولا جب جہاں جب سفیان نہیں مردے تو پھر کڑی گا گئے اتھے تین اللہ و برائکاتو یسلون علی النبی جاجو الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما ہو رہا کل مرائک بھی اور اللہ دی ذات بذات خود پڑھ دی پہ آپ بھی دروگ پہ جو دے انی نکالیے چام چٹھے تے تینوں قدر کی حسن چمکاریاں دے راجے راٹھ کی ذات قدیمی یوچی نیلو کی جان دے تخت ہزاریاں دے تے کملی ہیر فقیر دا پیر کامل تے شیرین آب کی تے کھو کھاریاں آدھے پانی رحمتہ پاکے پلک کی اندر تے آتش کی دے بجائے نکار ماں میرا رانجہ ہو گیا بالکل میں اپنے مضمون وینڈ اپ کر رہا تو میرا رانجہ ہو گیا جڑا کھارے جو تھوک سڑدا پہ تو مٹھا ہو رہا اسی طرح ہی ہے نا تین پانی رحمتہ پایا تو وہ شیر میں دا تشکیدہ ایران میں جو دی گیا تو آدھے نے کملی ہیر فقیر دا پیر کامل تے شیرین آب کی تے کھو کھاریاں دے پانی رحمتہ پاکے پلک کی اندر تے آتش کی دے بجائے نکاریاں دے تے ہونگر حق دی حق لا الہ الا اللہ محمد رسول اللہ نے ہونگر حق دی مار توحید بلے تے چھیڑ لینے چھیڑ آواریاں ایڈی گل کی تھی ہے نا کہ ہونگر حق دی مار توحید بلے چھیڑ لینے چھیڑ آواریاں دے میرے پاک محمد مصطفیٰ نے اونا بندیاں نو کلمہ پڑھایا جنہ دی تونا جسریہ سی جڑے کسی چیز نو نہیں سلمان دے تو اگر کسی بندے نو شاک ہوئے تو جناب حضرت عمر فاروق رضی اللہ عنہ حدیث وہاں پڑھ کے دیکھ اسلام تو پہلے تو انہوں نے بھی کلمہ جس نے سامنے آیا تو انہوں نے کلمہ ہی پڑھا دیا میں تے قتل دے رادے نہ آیا سفر میری نہیں تو آندے نے ہونگر حق دی مار توحید بلے تے چھیڑ لینے چھیڑ آواریاں دے دیدے ہیر دے شاہ منصور وانگو نسولی چڑے ہوئے کنا واریاں دے میں مکتے تے آ گیا تے مستنے دے تے ہاشمی شاہزادے جس ویلے جناب امام حسین دا سر کربلا کرنا جدا کیتا تے کدی کوفہ دمشق شام دے وچ پھرے تے جناب حسین دی ذات ایک دستے ہوتے ذرا جنہ بھی ملام نہیں سی آگا کہ میں عباس یزید دے کے میں 16 بھی دے کے آیا آپ کہندے سن کہ آپ تسلی سی کہ میں جس امتحان دے وچ میں اس کامیاب ہو گیا
تے مست نیرے تے ہاشمی شادادے تے ویکھ ہس دے نین پیاریاں دے پلنگ چنگ پیلا نی اما خاطر رنجنے محمد میں تینوں نہ بناؤں گا میں کچھ بھی نہیں سی بناؤں وہ پلنگ چنگ پیلا نی مائے خاطر رنجنے تے وارس ہوئے نی کل پسا